بربادی شروع ہو گئی ہے۔ 3 سال ہو گئے، ہجے تائیں نہیں پورا ہویا ڈیرا اپنا۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ اج نا ادریس ہوناں نے اپنے گھر دی رکھنی بنیاد۔ پنڈاں تھاواں تے نقشہ وغیرہ تاں ہوندا کوئی نہیں گھراں دا، اپنی صلاح مشورہ ہی ہوندا سارا وی کداں بنانا وا۔ اوہ بھاویں موقعے تے آ کے چینج کر دو سارا، کوئی رولا کوئی نہیں اوہدے وچ وی۔ اوہ نقشہ پراپر ہووے نا، فیر تے سارا گھر وغیرہ نا اوہدے مطابق بناندے آ۔ اوہ 15-20 ہزار روپیہ، کوئی زیادہ پیسے وی لے لیندے نقشے والے، پر پنڈاں تھاواں تے نا سارا گھر والے بہہ کے نا اپنی صلاح کر کے اوہدے مطابق ہی سارا گھر بنانا ہوندا۔ ادریس ہوناں دا پہلاں پروگرام سی بند گھر بنان دا۔ تے اک دن میں وی گیا سیگا، میں وی کہیا یار کھلا گھر بناؤ برانڈے والا، دیکھو ہن کیہڑا بناندے آ۔ اج جاواں گے، دیکھاں گے نالے اوہناں نے کیہڑی سیٹنگ بنائی ہے فیر۔ کل تے ادریس بڑا پریشان سیگا، مستری فون نہیں سی چکن ڈیا، کیونکہ پہلوں وی پورا مہینہ نا لارے لا لا کے، اج آؤندا، کل آؤندا، ہفتے بعد آؤندا، کردے کراندے نا ہن جا کے ہتھ آیا سی تے اوہ وی فون نہیں سی چکن ڈیا فیر۔ اوہ خیر فون تے اوہنے چک لیا سیگا، موٹر سائیکل تے کتے جاندا پیا سی مستری، تاں نہیں سی فون چکدا۔ اک واری کسے دے لگ جاوے نا، فیر تے نکلن دا ناں نہیں لیندے ہیگے، فیر تے ہور ہور کم جیہڑے نا کڈھی جان گے۔ جے نہ لگے ہون تے فیر اگلے نوں لارے ہی ہوندے ایہناں دے۔ چلدے آں جا کے پہلاں کردے آں ناشتہ، ناشتہ کرن توں بعد فیر آواں گے، محمد نوں وی نال لے کے آواں گے ایہناں دی حویلی وچ۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ لوکی نا صبح صبح اپنے کماں تے جانا شروع ہو گئے آ۔ اگے کوئی لوڈر ہی لنگھ گیا اک دو سبزیاں والے دے۔ اینی صبح صبح جا کے کی کرے گا؟ کسے نہ کسے نے چڑھنا ہوندا، فیر عوام زیادہ آ جاندی تے۔ چڑھنا سی تے چڑھ جاندا، رکشہ جاندا پیا سی ہن، لوڈر لنگھیا جیہڑا۔ ہن لنگھ جانے ہور لوڈر۔ اوئے، اوئے کھلو، کھلو، کدھر؟ اٹھ لین۔ صبح صبح یار، ایہنے دیکھ لا، خدا دا خوف کر لا۔ دیکھ تے سہی باہر دھند پئی ہوئی جے، اوہ دیکھ۔ ہیں؟ دھند پئی ہوئی، گھر چل جا، جا۔ دوپہرے لئیں جا کے۔ سویرے سویرے جا کے ٹھر کے آ جائیں گا کتے۔ چل بئی، محمد آ گیا کتا۔ بھجدا کتھے آ ہن؟ پہنچ گیا بئی مستری مزدور۔ لکے، بڑے لیٹ آئے ہو تسی۔ السلام علیکم۔ سلام وی لکے۔ کل بڑا پریشان کیتا ایہناں نوں توں۔ کیوں بھائی؟ جدوں فون نہیں چکدا سی سویرے۔ میں اصل پیا سی۔ ایہہ کہندے وی کندھ وی ڈھاہ لئی اسی تے لکا وی فون نہیں چکدا پیا۔ میں ایہناں نوں کہیا سی، میں کہیا میں پہنچ جاؤں گا انشاءاللہ۔ چل صحیح۔ جمعے توں بعد میں ملاں گا۔ خیر، اوہ کم مکا، توں تے کھیڈاں کھیڈن لگا ہویا ایہہ تاں ڈیزائن بنا بنا کے۔ ہن ویڈیو بنا۔ ہاں۔ مسالہ رلان دی ویڈیو بنا دی۔ چنگا مسالہ رلاندا پیا بئی۔ ویڈیو بنا۔ ویڈیو بنا، ویڈیو۔ ایہدے بارے اک ہور بنا لا کھالی ہجے۔ مسالہ تیار آ۔ مسالہ تیار آ۔ 14 فٹ تسی اندر رکھنا۔ چنگا مستری ہے بئی، تینوں تے ایسا پتہ نہیں لگ رہیا۔ نہیں، نہیں۔ ہاں۔ جنڈانوالے توں مستری آیا بھائی سپیشل۔ جنڈانوالے توں نہیں آیا بھائی۔ او بھائی، ایہدا ویاہ جنڈانوالے ہویا، صبر کر لا توں۔ نہیں بھائی، رنگ پور۔ اندر اندر ہو گیا 14 فٹ۔ 14 فٹ اندر اندر ہو گیا۔ دیکھ لئیں فیر۔ ہاں۔ 14 فٹ اندر اندر پورا کر لا بئی توں۔ ہو گیا بس، ایتھے رکھی پئی اسی پکی۔ اگلے سرے چل۔ لگ گیا، درمٹ وی لگ گیا نال ہی، دیکھ لا۔ ہاں، درمٹ ساڈے ہتھ دا۔ اٹاں نال۔ اٹ نال ہی۔ ہویا 14 فٹ اندر۔ ہاں جی۔ ہو گیا۔ ہو گیا؟ ہو گیا۔ چل۔ چاچو سیم دا وی ایتھے کمرہ بندا پیا نال، ہے نا چاچو سیم؟ ہاں۔ ایہہ چاچا ہیگا محمد دا تے ہادی دا۔ ہادی تے اوہدا چاچا سیم جیہڑے نے اکو کلاس چ پڑھدے آ۔ ہے سیم اوئے؟ سیم نے اج سکولوں چھٹی کیتی، کہندا ساڈے گھر دی اج بنیاد رکھ ہونی آ تے اج میں چھٹی کرنی سکولوں۔ ایہدا نا وڈا نکا نہ کر دین، پورا رکھانا میں اپنا کوٹھا، تاں چھٹی کر کے آیا سپیشل ایہہ اج۔ ہن کڈھدے پئے گُنیاں، مکان جیہڑے نے ٹیڈھے نہ ہون۔ تنویر اگے ہٹیں اوئے، اچھا اگے ہٹیں۔ گُنیاں کڈھن واسطے نا کراس پیمائش کیتی جاندی ہے۔ 16 چک دے نامور سیانے بندے وی آئے ہوئے ایتھے، رانا تنویر صاحب تے رانا آصف صاحب تے اوہ پرے چوہدری خلیل صاحب۔ کھلے آ جا۔ او آ جا یار، تینوں نہیں کم کہندے۔ فٹ دا فرق آیا کھلوتا، میں کہندا۔ فٹ دا زیادہ وا، فٹ توں وی زیادہ فرق آ۔ رکھیں دیکھاں۔ ہاں، اوہ اندر، اوہ اندر آ دے، اوہ باہر جاندی ہے۔ آہ پاسا باہر آ، اوہ پاسا اندر۔ کنا فرق آ ماما؟ بہت فرق ہے۔ ہیگا 1.5 فٹ دا؟ ہاں۔ 1.5 فٹ دا فرق آ۔ 1.5 فٹ۔ تسی فرق چیک کرو ایتھوں، کندھ جیہڑی نا اگیوں کنی اندر گئی ہوئی ہے، اندر نوں۔ ایہنوں سدھی کرن گے تے گنیاں پورا ہونا ایہناں دا۔ آہ اٹ دا خیال کریں، اٹ نہ ہلے پچھوں۔ کنے فٹ آ؟ 45 فٹ آ، 45، 45 فٹ من کے رکھیا۔ 45 فٹ؟ 45 فٹ آ میرا۔ اوہدا وی ایدھر 45 فٹ، اودھر اندر ہو جائے گا۔ چل لے۔ 45 پورا پیا۔ پورا 45؟ ہاں۔ بس فیر ٹھیک آ۔ کدوں دا افتتاح ہو جانا سی، ایہناں نے ایرا شیرا رکھ لینا سیگا۔ اوہ رولا بن گیا نا۔ او چاچا، ایتھے ای بنا توں، ایہہ گنیاں نئیں نکلنا۔ گنیاں نئیں پورا ہون ڈیا ہن۔ گنیاں نوں گولا مار توں۔ دو سیانے بندے آ گئے۔ چاچا حاجی، اگے نوں ہوئیں تھوڑا جیہا۔ بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ۔ تے توں وی اپنے مذہب دے مطابق منگ لا دعا۔ آمین۔ جس لیا بھئی۔ دے دے دے۔ لے پھڑ یار۔ اور لیا یار۔ منے میں یار پر دتا جو پیا۔ ساڈے ہتھ ٹنڈ ہوئے آ، اسیں آپ نئیں لے سکدے ہیگے بھئی۔ ایدھر دے حاجی صاحب نوں پہلے۔ کوئی نئیں، کوئی نئیں، خیر کرو۔ اچھا، دے محمد نوں وی بھئی۔ آ لے اوئے۔ اگے ہو۔ موڑ ای لیا ہتھ نال ای۔ کوٹھا تاں تسیں چھوٹا پاؤنا تے شکر پارے تاں دیو۔ چار دے اوئے منڈے۔ اوئے، اوہ تیرا حساب خراب کرتا منڈے نے۔ باقی نوں چار دینے تے اوہنوں کیوں چار دیندا؟ اتوں لیا چک کے اوہ۔ آ جا بھائی، ادریس ہوراں دی بربادی شروع ہو گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلی اٹ تے نئیں رکھی آئے۔ اللہ دے حکم۔ کہیں نہ پٹی۔ بس فیر کم ہو گیا ایہناں دا۔ اپنے ڈیرے دا کم شروع کیتا اے نا، 3 سال ہو گئے، ہجے تائیں نئیں پورا ہویا ڈیرا اپنا۔ ہجے وی دروازے توں بغیر ای پئے ہوندے اوتھے۔ کیوں؟ کیوں؟ توں ایدھر مستری نوں اٹاں فڑا۔ اٹ تاں سدھی رکھ لا، اٹ تاں سدھی رکھ لا۔ یار، سدھی پٹھی نئیں تاں کوئی نئیں، کھچ نہ مار۔ مٹی جتھے پیندی ماڑی ماڑی پائی جائیں نا، پائی جا مٹی، پائی جا ماڑی ماڑی کھرچ کے۔ سمجھ آئی اے نا کی کہیا؟ سمجھ آ گئی اے، میں اوہنوں ہن او انی دیا۔ آ وی وے، مستری نال کداں گل کردا پیا اوئے؟ ایداں کم نئیں کرنا۔ اسیں گل نئیں برداشت کر سکدے۔ برداشت کردی اے، چل۔ نئیں ادریس، تسیں جیہدے کول ایرا رکھایا نا، تسیں چھتاں توں وی مٹی پاؤندے رہو گے ایداں ای۔ تھلے نینہہ دے وچ نئیں، تسیں چھتاں توں وی ایداں ای مٹی پاؤندے رہو گے۔ پانی نکلنا ای نئیں۔ پانی نکلنا ای نئیں گا۔ پرنالے تاں کئی لگ جان گے گلی چ سارے کوٹھے۔ ہاں۔ گلی چ مکان پانے آ۔ روڑے جے نئیں ہیگے تے کر لو اٹاں دے۔ داڑا جیہا بنا، داڑا جیہا بنا، داڑا جیہا بنا توں، چھڈ توں۔ داڑا جیہا بنا۔ چل روڑے لائی آ۔ چل ہیلپر۔ نئیں تے توں اوہناں نوں کڈھ دے نا توں۔ روڑے لا لا کے نینہہ دا بیڑا غرق کر دو۔ روڑے لا دو۔ روڑے لائی، روڑے۔ کنے کمرے آ ایہہ؟ پنج۔ پنج؟ مینوں اک، دو، تن، چار۔ اچھا، اوہ اک اگے جائے گا اودھر؟ ہاں۔ اچھا۔ میں کہواں ایہہ کمرے تن سارے۔ تے سامنے برانڈا؟ برانڈا۔ اچھا، کھلا برانڈا بناؤنا اے۔ صحیح۔ آہ پچھلے پاسے آہ؟ آہ گیلری۔ اینی کھلی گیلری۔ ایتھے تسیں بھجیا کرنا بئی؟ واک کریا کرنی۔ اچھا، صحیح اے۔ چل، برانڈے والا گھر بندا پیا اے۔ صحیح۔ تے بند نئیں بنایا ہن؟ ایہہ اگے لانا، بند کر دینا۔ کی؟ گرل لا کے۔ گرل لانی اگے، جداں اوہ لگی ہوندی مرغے خانے دے باہر جداں لگی ہوندی۔ دوجی شیشے والی۔ اچھا۔ محمد آ جا، چلیے گھر۔ کتا وا ایتھے؟ کتھے آ؟ اوہ تھلے آ اوتھے؟ اچھا، اوہدے وچ آ اوتھے۔ اوہ کھڈے چ، ہیں؟ اوہ کھڈا نئیں آ۔ نا، ہور کی آ؟ اوہدا گھر آ؟ ہاں۔ اچھا، چل چلیے، آ جا۔ بنیاد ادریس ہوراں نے رکھ لئی آ، اللہ خیر نال ہن توڑ چڑھاوے ایہناں نوں۔ میں ایتھوں نکلن لگا نا، میرے ہتھوں چھٹی آ، سٹیکر لگیا ہویا سی موبائل وچ، اوہ ٹٹ گئی آ۔ تے میں کتھے بہنا؟ تینوں بٹھا لاں گے، توں آ تاں سہی۔ شاباش تہاڈے۔ پچھے ہو نا۔ توں چلائیں گا؟ توں چلائیں گا؟ چلا لاں گا۔ ہاں۔ توں آپ چلا۔ آہ کی گٹو چ؟ گٹو چ گنے۔ یار، اوہناں نوں خوش وی تاں کرنا نا۔ چنگے خوش ہوندے مامے تیرے ویر گنیاں نال۔ چنگے اپنے۔ پچھوں ہارے لے کے جا، کوئی بدام لے کے، مامے دا۔ اوہناں نے دینے، ویاہ اوہناں دا کہ ساڈا؟ مامے دا ویاہ وا۔ ویاہ اوہناں دا وا نا۔ یا تہاڈے۔ مٹھائی لواں گے۔ ایہہ لے۔ چلو آ جاؤ۔ 1 لیٹر، 1 لیٹر کر۔ ایل مارنا، ایل۔ کیہڑا؟ اچھا، عمر ہونی چلے اپنے ماموں دی شادی تے۔ عمر آ تے اوہدے نال چھوٹا بھرا ایہدا۔ ایہدے امی ابو ہونی ہجے پچھے آندے پئے موٹر سائیکل تے، اوہناں نے وی جانا وا۔ عمر، کنے مامے رہ گئے تیرے پچھے ہجے؟ اکو ای رہ گیا بس۔ اس توں علاوہ اک ہور آ ہجے؟ ہاں۔ اس توں بعد فیر تیرا نمبر؟ ہاں۔ واہ بھئی واہ۔ چل صحیح آ۔ ٹھیک اے، چلدا فیر میں اوئے۔ ٹھیک۔ ٹھیک آ۔ جیہڑے تینوں کم دسیا لازمی کرنا ای اوتھے، ہیں؟ چلو ٹھیک اے۔ ہاں۔ کم ہو جائے گا۔ ہور؟ ٹھیک۔ ٹھیک۔ چل آ چلیے۔ چلو۔ کھلے دئیں یار ویہاں دے۔ ہادی لے لا، پھڑ لا۔ لے جا گھر جا۔ پتریاں پئیاں تیرے کول لوہے والیاں؟ کداں دیاں؟ بریک چوڑیاں والیاں۔ ہادی شاپر محمد نوں دے دے۔ آ لے ماما۔ محمد نے نواں رپھڑ پا لیا۔ مینوں وی دے نال۔ کہندا میرا شاپر نہیں لے کے آئے تسیں۔ ہادی دے دے یار، ایہنوں پھڑا دے۔ پھڑ لا توں، پھڑ لا بئی۔ ایہنے پھڑیا ہویا تے مینوں کہندا پیا۔ صبح نا اسیں گوہا نال لے کے جانا ہوندا مربے۔ سویرے عمر آ گیا، کہندا مینوں یار 10 والے موڑ تے چھڈ کے آ، میں مامے دی شادی تے جانا۔ تسیں دیکھیا ای ویڈیو وچ اوہ، اوہنوں چھڈ کے نا واپسی تے اسیں پٹھے لے کے آ گئے سی فیر۔ تے روڑی ہن ڈھیری کردے آں ایتھے پنڈ دے باہر، تے نال ای ساڈی توڑی آ، اوتھے توڑی پاؤندے۔ نال تہانوں دکھاؤندا میں توڑی جیہڑی ساڈی لوکاں نے چوری کیتی آ۔ چنگے ماڑے لوک ہر جگہ تے ہوندے آ، کئی وچ چور وی ہوندے آ تے کئی صحیح وی ہوندے آ۔ آ جا۔ کپڑے گلے ہو جانے تہاڈے۔ تسیں ایتھے کھلوو، ٹھیک آ؟ میں لے کے آنا۔ سارے کپڑے گلے ہو جانے، ایتھے کھلوو تسیں۔ اوہ سامنے کھڑی ساڈی توڑی۔ تے آہ نال ای ساڈا پنڈ آ ایدھر۔ ایتھوں نظر پتہ نہیں آندے ہونے گھر کہ نہیں، آندے پئے آ تھوڑے تھوڑے۔ مغرب دی اذان ہون والی آ نا، تے اس ٹائم تریڑ پینی شروع ہو جاندی آ۔ اوہ تاں میں ہادی ہوناں نوں اوتھے روکتا، میں تسیں ایتھے رکو، نہیں تے کپڑے جیہڑے نا سارے گلے ہو جانے تہاڈے۔ آہ کھڑی ساڈی مانی۔ ایتھے کسے بلی بُلی نے نا کوئی مرغی لیا کے کھادی ایتھوں چک چوں پھڑ کے۔ آہ اوہدے کھمب پئے ایتھے۔ توں جنا شیطان آ نا، سارا مینوں سندا پیا سیگا، میرے بھائی نوں تنگ کرن لگا ہویا سی تے۔ ہاں۔ بدتمیز نہ ہووے تاں۔ کم ساڈا ہو گیا پورا، چلدے آں ہن گھر۔ ایہہ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا۔ تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو، چینل نوں ضرور سبسکرائب کریو۔ اللہ حافظ۔ چلو محمد، بائے بائے کر دو۔ Bye bye.